بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم. الحمد للہ الحمد للہ الذی لم یتخذ ولدا كُلُّهُ شَرِيكٌ فِي الْمُلْكِ وَلَمْ يَكُنْ لَهُ وَلِيٌّ مِنَ الذُّلِّ وَكَبِّرْهُ تکبیرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم اللہ الرحمن الرحیم. اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. واجب الاحترام سامعین محترم،
اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور عزیز ساتھیو، اللہ خالق و مالک دا بہت بڑا انعام اور احسان ہے کہ اللہ نے سانو انسان بنایا اور پھر مسلمان بنایا۔ انسان ہونا بہت بڑی سعادت اور خوش نصیبی ہے، لیکن مسلمان ہونا اس تو بھی بڑی سعادت اور خوشبختی ہے۔ اللہ سانو صحیح معنی انسان بھی بنائے اور مسلمان بھی بنائے، جس ذوق اور محبت دے نال احباب جماعت نے اور مولانا قاری عتیق الرحمان اور انہاں دے رفقا اس پروگرام دا انتظام و اہتمام کیتا، اللہ انہاں دی اس کاوش اور کوشش نو شرف قبولیت عطا فرمائے۔ میرے ذمے فکر آخرت دے عنوان نال کچھ کہن دا حکم فرمایا، اور میں انشاءاللہ الرحمن کوشش کراں گا کہ اپنی گزارشات اور معروضات نو اس حوالے نال ہی تو ساڈے گوش گزار کر سکاں۔ میرے بھائیو، میرے برادر، اللہ خالق و مالک نے اس کائنات دا نظام اکیلے نے بنایا اور اکیلا ہی اس نو چلا رہا ہے۔ اے نظام بنان والا بھی اللہ، چلان والا بھی اللہ، اور ہے بھی کل، نہ بنان اندر او دا کوئی ہمسر اور شریک ہے، اور نہ اے نظام چلان اندر او دا کوئی شریک ہے۔ اللہ ذوالجلال والاکرام دی ذات نے اکیلے نے سب کچھ بنایا، تیار فرمایا، اور اس خالق و مالک نے آسمان بنائے، زمینہ بنایا، سورج بنایا، ستارے بنائے، چاند بنایا، ندی نالے چلائے، دریا اور سمندر بہائے، اے ساریاں چیزاں دا بنان والا صرف اللہ ذوالجلال والاکرام دی ذات گرامی، جس طرح اور سارا جہان بنایا اسی طرح اس مالک نے انسان نو بنایا، تیار فرمایا، لیکن انسان نال اللہ نے خاص محبت، خاص پیار فرمایا،
اور اعلان کیتا ہے اللہ ذل جلال فرمان دینے خلق تو بیادیا، گرمی ہے تو صحیح ہے جنی ہونی چاہیے دی اونی ہے، یہ نہیں میاں دا کاٹے بڑی ہے ماشاءاللہ، پر وہ دا مطلب اے نہیں بھی ہون تو سی اون جی سم مم بک من بان کے بیا جاؤ بھی بس اللہ دے سپورت مولوی جانے تے سپیکر جانے جویں دا بھی ہے، وے ایدی ایکو بند کرو جے چل دیئے تو. اللہ ذل جلال والی کرام نے خاص کرم فرمایا، احسان فرمایا، اور خاص اللہ نے انسان نال محبت فرمائی اور اعلان کیتا اللہ ذل جلال فرمان دینے خلق تو بیادیا، اللہ ذل جلال نے انسان نو بنایا یعنی آدم علیہ السلام نو بنایا تے اللہ نے اپنے ہاتھ نال بنایا ہے، سبحان اللہ. او ٹنگ شاہ والے او ساتھیو، اردا گرتو آن والے او پروانیو، قرآن دیو ذرا اپنے مالک دی محبت دا اندازہ فرماؤنا، اللہ ذل جلال نے اپنے ہاتھ نال بنایا اور کیسا پیارا منظر ہوئے گا، کیسا پیارا ماحول ہوئے گا جدو رب العالمین نے جناب آدم دے ہاتھ اپنے ہاتھ نال بنائے ہوں گے، ایسا پیارا منظر ہوئے گا جدو اللہ نے جناب آدم دی پیشانی نو اپنے ہاتھ نال تیار فرمایا ہوئے گا. اور میں قربان جاواں اس مالک دیاں مہربانیاں تو بنا کے نا، اللہ ذل جلال والی، اللہ ذل جلال والی کرام نے انسان نو بنایا اور اس نو تیار فرمایا اور نال اعلان کیتا اللہ فرما دینے والا قد خلق نال انسان، والا قد خلق نال انسان من سلالت من تین ثم جعلناه نطفة في قرار مكين ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مزغة فخلقنا المزغة عظاما فكسونا العظام لحما ثم انشأناه خلقا آخر فتبارك الله احسن الخالقين. اللہ ذل جلال والی کرام نے انسان نو بنایا، او انسان ذرا اپنی تخلیق تے غور کریا کر، کدی کلہ بہ کے ایویں مالک دے سامنے آکڑدا پھرنا، ایویں مالک دے سامنے غراندا پھرنا، ایویں اپنے خالق تے مالک دے سامنے ٹور وکھاندا پھرنا، او پہلا ویکھ تے سہی تو ہے کی ہے تے بنیا کی پھرنا، پہلا اپنی حقیقت تے بندیا غور کر. اور اس آیت دا ترجمہ ایک صاحب دل نے انج کیتا فرمان دے نے مٹی کولو پانی بنیو، اور مٹی کولو پانی بنیو، بنایا کنے او بولو مٹی دیو ٹیلیو کنے بنایا، اللہ نے بنایا مٹی کولو پانی بنیو مڑ جوک تے جو کو بوٹی وقت معین وچ شکم مائی دے تیری صورت بنی جلوٹی بچہ بن کے جگت آئیو تے بنی پھرے لنگوٹی مو
اور شیر جوانا بڑھا ہو آکڑی نہیں کتے کھلون دی. اے جناب موڈیا تو پیشاں تھکا سوٹ دا پھر دا تے بندے نو بندہ ہی سمجھن دی کوشش نہیں کر دا اے سمجھ دا میں ہی بڑا کو جا. لہو دیا زمین تے پیر مارا تے ترتی کمب جان دی اے اڈی مارا تے زمین ہل جان دی اے. اے جناب ایڈا وڈا پہلوان ایڈا جوان اے جی نہرا ٹپ جاندہ ہے کھال ٹپ جاندہ ہے تے ہون حالات ایسے آ گئے نے وینی تے کھلوتا ہے تے او نہیں ٹپی جاندی ہاں او نہیں ٹپی جاندے اج ٹرن تو آجز ہو گیا اے بندہ جی ہے ٹائی من دی بوری کلا ہی چک لیندا بڑا جوان بڑا پہلوان کل تک جیڑا ٹائی من دی بوری کلا چک لیندا سی کل تک اے جی بڑا طاقتور کلا ہی سہاگا چک لیندا سی اور جیڑا کل ایڈا طاقتور سی اج اودیاں لتاں او دے جسم دا پار چکن واسطے تیار نہیں آج سوٹی تے کھونڈی دے سہارے ٹریا پھر دا مر شیر جوانا بڑھا ہو نہ ٹر سکے بن سوٹی تے جو سکھے آ سب بھول گیا تینوں جو سکھیا سب بھول گیا تینوں تیری گردن سک گئی موٹی اوے دنیا تے ضایا کر لیا بندیا رب عقبا کرے نہ کھوٹی اس واسطے میرے بھائی اللہ ذوالجلال والاکرام نے ساری کائنات دا نظام بنایا نال میرے مالک نے اس جہان دے اندر بسان واسطے اس جہان نو آباد کرن واسطے اللہ نے حضرت انسان نو پیدا فرما دیتا ہے اور ایک گل ہو اور بھی اپنے دل و دماغ دیاں تختیاں تے لکھ کے لے جاؤ ایک گل اور بھی اپنے ذہن دے اندر بٹھا کے لے جاؤ کہ ایک تہاڈا دشمن ہے او ظاہر وی تہاڈا دشمن ہے او باطن وی تہاڈا دشمن ہے او کھلا چٹا ننگا تہاڈا دشمن ہے ویکھیا جے دے کولوں بچن دیاں ہر ممکن کوشش کرنیاں نے اے ہمیشہ ہی تہاڈا مخالف رہیا اینے ہمیشہ ہی تہاڈا مخالف رہنا اور ایہو ہی وجہ کہ رب العالمین نے جناب آدم علیہ السلام تو بس سلام نو بنا کے تیار فرما کے اما جی نو تے بابا جی نو اپنے جنت دے اندر داخل فرما دیتا ہے اور شیطان نے سجدہ کرن تو جدو انکار کیتا اللہ نے اس بے ایمان نو اپنے دربار جو ذلیل اور رسوا کر کے کڈ دیتا ہے. ہن اے کہن لگا یا اللہ اے تے کوئی گل نہ ہوئی بھائی آدم نو جنت دیتا جے مینوں ذلیل کر کے کڈ دیتا جے اے تے کوئی گل نہ ہوئی مزہ اے دے وچ مینوں بھی اجازت دیو مینوں چھٹی دیو میں اپنا وس لاواں او اپنا وس لائے میں جنت جان تو روکاں اے جنت جان دی کوشش کرے پتہ تاں لگدا ہتھاں وچ ہتھ پین تے تاں پتہ لگدا اللہ مینوں بھی اجازت دے. اللہ ذوالجلال والاکرام نے اجازت دے دیتی اے اور نال یا ڈر فرمایا پاپیا جڑے میرے نے او ہر حال وچ میرے ہی رہن گے جڑے میرے نے او دکھ وچ وی میرے او سکھ وچ وی میرے او نہ ہر حال دے اندر میرا ہی رہنا ہے. اجازت دے اونوں وی مل گئی ہے چھٹی اللہ نے اونوں وی دے دیتی ہے. ہن جناب آدم علیہ السلام نو جنت دے اندر داخل فرمایا اور آرڈر دیتا فرمایا یا آدم اسکن یا آدم اسکن انت و زوجک الجنہ
فقلا منها رغدا حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين. آدم ایڈا وڈا جنت جتھوں جی کردا جے کھاؤ جو جی کردا جے پیو آدم سارا جنت وڈا. پر ایک گل سن لو اے جڑا ایک درخت ایدے لاگے نہ جایا جے اللہ اللہ ہن او بیلی وی اپنا دالان لگا قسم چک چک کہن دیا آدم ہوا تانو نہیں پتا رب نے ایڈا وڈا جنت جو تواڈے حوالے کر دیتا ہے تے ایک درخت تو روکن دی والا وجہ کی ہو سکدی ہے؟ اصل تانو پتا نہیں لگا. اصل ایویں اگر تسا اس درخت دا پھل کھا لیا تسا تے ہمیشہ ہی جنت وچ رہن لگ پینا ہے تے رب نہیں چاہندا. استغفر اللہ نعوذ باللہ العیاذ باللہ رب نہیں چاہندا وی تسی ہمیشہ جنت وچ رہو. میں تہاڈا بڑا خیر خواہ جے نال ایمان دے مینو تہاڈے نال بڑی خیر خواہی ہے میں تہاڈے نال بڑی محبت کرنا وا. حالاں اے اونجی چٹا ننگا جھوٹ مارن دے ہیں کیونکہ اگر کوئی گوانڈن آ کے تے بالا نو آکھے نا مینو تہاڈے نال بڑی محبت ہے مینو تہاڈی ماں نالوں وی بہتا تہاڈے نال پیار ہے تے لوکی آکھن گے پھپھے کٹن ہو سکدی اے ماں ہو سکدی والا ماں نالوں بہتا پیار کون کر سکدا باپ نالوں بہتا پیار اولاد نال کون کر سکدا. لوگ آندے نے پھپھے کٹن نے ماں نہیں اور رب نالوں ود کے بندے نال کوئی محبت کر سکدا تے شیطان بدھا گی آندا میں تہاڈا بڑا خیر خواہاں آ دانا ایک واراں کھاؤ تے سہی. اگر اے دانا کھا لو گے پھل کھا لو گے تسا ہمیشہ ہمیشہ واسطے جنتی بن جانا ہے. تے ماں جی ہوا فرمان لگیاں حضرت ترلے لین دیا منتاں کرن دیا حالاں اینو والا ساڈے کولوں کی مفاد ہو سکدا ہے ترلے لین دیا تے چلو ایک وارا من کے ویکھیے تے سہی فائدہ بھی ساڈا بھلا بھی ساڈا ہمیشہ اسی جنتی ہو جاواں گے تے چلو اے دی گل منو تے سہی ویکھو کیویں قسماں چک چک کے کہن دیا. بابے اوراں بتیرا روکیا کرما لیے تیری بڑی مہربانی آ جان دے غصے نو رب نے منع کیتا ہے تے منع ہی رہنا چاہیے. فرمان لگیا نہیں تجربہ کرو تے صحیح تجربہ کرو تے صحیح آ سارا اسے تجربے دا ہی نتیجہ تھے تجربہ دے کرو اسے تجربے دا ہی سارا نتیجہ نکلے آدھے. اللہ اللہ بابا جی نے بتیرا سمجھایا بتیرا روکیا پر تو انو پتا اس گورنمنٹ دے آرڈر بھی ذرا ڈاڈے ہوندے نے مننی پیندی ہے اے دے تو بغیر چارہ نہیں اے دے تو بغیر گزارا بھی نہیں. بابے اور فرمایا کرما لیے انج نہیں مناسب رب نے منع کیتا فرمایا نہیں ذرا تجربہ تے کرو. کوئی دانا پھڑ کے کھادا ادھا بابا جی نے ادھا ماں جی نے کوئی پھل توڑ کے کھادا جنتی لباس لت گیا. اللہ ذوالجلال نے زمین دی طرف توڑ دیتا فرمایا میں تانوں روکیا سی نا اودے آکھے نہ لگے آدے او تہاڈا دشمن چٹا ننگا اور ہے بھی گل یہ ہوئی ہے شیطان بندے دا دشمن ہے شیطان بندے دا دشمن او پیچھا مول نہ چھوڑے جمن تھی لا مر دیاں تائیں او ویرو مکھ نہ موڑے اے
شیطان تو آڈا ظاہر وی دشمن ہے، اے پوشیدہ وی تو آڈا دشمن ہے۔ اللہ ذل جلال والی کرام نے دس دیتا ہے، سمجھا دیتا ہے، ہن کوئی بندہ اپنے دشمن تو ہوشیار نہ رہے، اے او دی اپنی قسمت مقدر دا سودا ہے۔ پروانیوں قرآن دیا اللہ ذل جلال نے ایک کوئی گل سمجھان واسطے 124,000 انبیاء علیہ السلام نو مبعوث فرمایا، اور سب نالو آخر میرے تے تواڈے پیر و مرشد آمینہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ الصلوۃ والسلام، آپ اس کائنات فانی تے جلوہ گھر ہوئے، آپ تشریف لے آئے تو پیارے پیغمبر علیہ السلام نے بھی گل ایکو ہی سمجھائی، او میری امت دے لوگو، شیطان تہاڈا دشمن تے مخالف ہے، اے تہاڈا ویری ہے، بچ کے رہا جے تے اے دے تو بچ کے اپنی زندگی گزاریا جے، کیونکہ زندگی انتہائی مختصر زندہ آسی دل لا کے بہ گیا نا بھائی، ایتھے ہی رہنا، سدا ایتھے ہی رہنا، اے دے وچ تے شک نہیں۔ اور کنے جنازے نے جڑے اپنے ہتھاں نال اپنے کندھیاں تے اٹھائے نے، اس گل دا تے ساریاں نوں پتہ، سدا ایتھے رہنا نہیں۔ اور جان دے ہونا دنیا دے اندر ہر شے دے اندر اختلاف ہے، ہر مسئلے دے اندر اختلاف، میں آنا جاؤ دنیا دا چکر لگا لو، دنیا دیا کتاباں دا مطالعہ کر لو، تاریخ دی ورق گردانی کر لو، اللہ ذل جلال دی قسم ہے کوئی مسئلہ ایسا نہیں اج جدے اندر اختلاف نہ پایا جاندا ہوئے، نماز پڑھن وچ اختلاف، باقیاں نو چھڑ دیو ساریاں نو، مسلماناں دی گل کرنا وا، مسلماناں دیا جنیاں جماعتاں نے، مسلمانوں دے جننے گروہ نے، مسلمانوں دے جننے فرقے نے، نماز اندر اختلاف ہے، روزہ رکھن تے چھڑن وچ او دے اوقات وچ اختلاف ہے، ارکان حج وچ اختلاف ہے، ایصال ثواب وچ اختلاف ہے، او کیڑی شے رہ گئی ہے جیدے وچ مسلمانوں دا اتفاق ہویا ہوئے اختلاف نہ ہویا ہوئے؟ کوئی ایسا مسئلہ نہیں جدے چ اختلاف نہ ہو۔ موت ایک ایسا مسئلہ جدے وچ اختلاف ہے ہی نہیں، کسے نو اختلاف ہے نہیں، موت ایسا مسئلہ، مسلمانوں دی گل نہیں کردا میں، نہ یہودیاں چو کوئی ایسا فرقہ نہیں، عیسائیاں چو کوئی ایسی جماعت نہیں، ہندوؤں سکھاں چو کوئی ایسا بندہ نہیں، مجوسیاں چو کوئی ایسا فرد و بشر نہیں، اج تک جن نے موت وچ اختلاف کیتا ہوئے، موت ایک ایسا اٹل فیصلہ جیدے وچ کسے نے اج تک اختلاف نہیں کیتا۔ ہاں مر کے قبر وچ جانا ہے، سارے آنو پتا ہے، مرن دے بعد قبران چو دوبارہ اٹھن وچ اختلاف کرن والے ہیں، اختلاف کیتا ہے۔ اور ایک ہوئی وجہ، ایک دن میرے تے تواڈے پیر و مرشد آمینہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ الصلوۃ والسلام سلام، آپ تشریف فرمانے، آن والا ایک بد نصیب آیا، پرانی جئی سکی جئی بسیدہ جئی ایک ہڈی بھڑی ہے، آقا دے سامنے آ کے کھلو گیا تے آندا مئی اوخیل ازام وحی ارمی، سبحان اللہ، مئی اوخیل ازام وحی ارمی کل یحیی الذی، کل یحیی الذی انشأ اول مرہ وہو بکل خلق علی، اے
ہیں جو میرے پاک پیغمبر علیہ السلام دے سامنے آیا سکی جئی سڑی جئی ہڈی لے آگے این جو انو پور دے پیا مروڑ دے پیا تروڑ دے پیا تے کہن لگا اے محمد صلی اللہ علیہ وسلم تو آنا مر جانا اسی بھی مننے مر جانا ہے اگلی گال ساڑی سمجھ نہیں آن دے تو آنا مر کے قبرہ چو دوبارہ زندہ اٹھایا جانا گال اصل ویچ اے وے آسکی اے بسیدہ ہڈیانو دس خان والا دوبارہ کون زندہ کرے گا اللہ ذوالجلال فرما دینے کل یحیی الذی انشاء اول مرہ اور ٹنگ شاہ والے اور گل سمجھن والی ہے ویکھو نا ایک بندے نے مائکرو فون بنایا ادو جدو یہ ہے ہی نہیں سی عقل رب نے دیتی ہے سمجھ فہم و فراست رب نے عطا فرمائی ہے اللہ دی عطا کیتا عقل نہ ایک بندے نے مائکرو فون بنایا ادو جدو سپیکر ہے ہی نہیں سی کیوں جی یہ بعد وچ ہی بنے نا کہ آدم علیہ السلام دے نال ہی بن کے آ گیا سی بعد وچ ہی بنے نا سپیکر بڑی ایجاد کو 50 سال زیادہ تو زیادہ 50 سال ہو گیا ہون گے یا ہور کو 10 سال دے تو پہلا ہو گیا ہون گے اچھا جس کاریگر نے آ مائکرو فون بنایا نویں سرے تے جدو یہ ہے ہی نہیں سی وجود ہی نہیں سی اس کاریگر نے بنایا ہن یہ مائکرو فون خراب ہو جائے او دے واسطے بنانا سوکھا کے اوکھا اگے نالو سوکھا جدو ہے ہی نہیں سی اونے او دو بنا لیا ہن تے فیرے دے پرزے ہے نے اے دی تار ہے وے اے دے جناب جالی ہے وے اے دی مشینری ہے وے ہن بنے نو خراب ہوئے نو ٹھیک کرنا او دے واسطے بڑا ہی سوکھا ہے ایک کاریگر نے اٹ ٹائم پیس بنایا ایک کاریگر نے پکھا بنایا ایک کاریگر نے ایگزاسٹ فین بنایا ایک کاریگر نے ویڈیو کیمرہ بنایا ایک کاریگر نے انرجی سیور بنایا اور جدو نویں سرے بنایا ادو بنانا ذرا اوکھا سی خراب ہوئے نو بنانا ادے واسطے اوکھا ادے واسطے اوکھا نہیں سوکھا عرش والا اعلان کر رہے ہیں کل یحیی الذی انشأہا اول مرہ بے وقوفا اے پاپیا ہونا کے لگا مسالہ دین پر اپنی کرتوت ویکھ ہے کیسے ایڈا پھنے ہاں بنیا پھرنا ہن آ کے مسالہ دینا ہے میں رب دی ذات اوہ جدو تو نہیں سے اور پانی دی پلیٹ تو تینو بنایا تے عرش والے رب نے بنایا ہے سبحان اللہ کدی غور تے کرو اللہ ذوالجلال والی کرام دی ذات ایسی ہے دنیا دے اندر بڑے بڑے کاریگر نے لوگ پانی لوگ جناب مٹی تو مورتاں بنا لیں دے نے لوگ پتھر تو تصویراں بنا لیں دے نے لوگ تانبے تو تصویراں بنا لیں دے نے لوگ جناب پتل تو تصویراں بنا لیں دے نے لوہے تے چاندی تو تصویراں بنا لیں دے نے مینو رب ذوالجلال دی قسم ہے اے پانی دے قطرے تو آ 5-6 فٹا وجود بنا سکدا ہے تے کلا عرش والا رب بھی بنا سکدا ہے پانی دی پلیٹ تو اگر تیرا وجود بنایا تے کائنات دے رب نہیں بنایا ہے سبحان اللہ اور کیسا پیارا بنایا کیسا آلہ بنایا شکل بچے دی پیٹ مائی وچ سبحان اللہ شکل بچے دی پیٹ مائی وچ او سچے بنا بنا بن
ہاتھ لایا بنا اوزارا، بنا ہاتھ لایا بنا اوزارا، تے کامل کر دکھلاوے، کوئی کالا کوئی گورا چٹا، کوئی کالا کوئی گورا چٹا، قدرت نال لیاوے، دن وچ رات تے رات دن وچ او ہرگز فرق نہ پاوے، اللہ ذوالجلال والاکرام دی ذات گرامی نے بنایا تیار فرمایا، ہن پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بھی آگے اپنی امت دے لوگاں نو مسئلہ سمجھایا، او میری امت دے لوگو گل سن لو، اس دنیا تے صدا نہیں جے بہ رہنا، رہ نام اللہ دا، صدا رہن والی ذات میرے کلے رب دیے، دنیا دے اندر او دے تو علاوہ جو بھی آیا، اللہ آیا، ادنا آیا، امیر آیا، غریب آیا، حاکم آیا، محکوم آیا، جو بھی آیا، بلاخر اس دنیا دا پینڈا مکا جانا، اس دنیا دا سفر مکا جانا ہے، اپنے رب دے دربار دے اندر او دی عدالت دے اندر پیش ہو جانا ہے، زندگی دے سادہ حساب و کتاب دینا، سارا جہان جنوں اسی سمجھ بیٹھے ہاں نا، اے جناب بڑا بہترین نظام ہے، انہیں شاید ہمیشہ ہی رہنا، انہیں سدائی انج وس دیا رہنا، نا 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 نا، ویکھ لے کنے ایسے پیارے نے جنہاں پیاریاں نو اپنے موڈیاں تے چک کے ہزاراں من مٹی دے سپرد کر آیا، اور فیصلہ میرا تیرا نے، فیصلہ اللہ دے قرآن دا ہے، اللہ فرمان دے نے کل نفس ذائقت الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز وما الحیات الدنیا الا متاع الغرور، ہر جی نے ہر زیرو نے ماں دا ذائقہ چکھنا ہی چکھنا، ہر حال دے اندر ایک ویلا آنا کہ جدو اپنے مالک حقیقی دے دربار دے اندر جانا، میرے بھائی میرے برادر آئیے ذرا غور کرن دی کوشش کریے، اللہ دے قرآن دے الفاظ تے توجہ کرن دی کوشش کریے، اسیں دل لگا کے بہ گئے ہیں دنیا دے اندر، پیار پا کے بہ گئے ہیں دنیا دے مال نال، دنیا دیاں دولتاں نال، اور میں تے کہا کرنا وا، او انسان بے وفا تے ہور وی بڑیاں چیزاں نے، لیکن سب تو پہلا بندے نال بے وفائی کردا ہے تے دنیا دا مال ہی بے وفائی کردا ہے، سب تو پہلا دنیا دیاں دولتاں بے وفائی کردیاں نے، کہ ویندے نہیں جے ایک بندہ لکھاں پتیے، کروڑاں پتیے، ارباں پتیے، لاؤ جناب اینے عید گئے امریکہ چو صوفے منگوائے نے، اینے جناب لندن چو عید گئے بیڈ منگوائے آئے، اینے فلا ملک چو عید گئے چار پائیاں منگوائے آنے، اے بڑے لوگاں دا یہ بھی ایک طریقہ ہے نا، پر ویکھ لے ادھروں سان نکل گیا، جان نکل گئی ہے، ادھروں اے دے جنازے دیاں
ਦੀਆਂ ਤਿਆਰੀਆਂ ਹੋਣ ਲੱਗ ਪਈਆਂ ਨੇ। ਕਦੀ ਕਿਸੇ ਨੇ ਨਹੀਂ ਆਖਿਆ ਇਹਨੇ ਬੜੀ ਮਿਹਨਤ ਨਾਲ ਅਮਰੀਕਾ ਚੋਂ ਬੈੱਡ ਮੰਗਵਾਏ ਨੇ, ਇਹਨੂੰ ਇਹਦੇ ਬੈੱਡ ਤੇ ਪਾ ਕੇ ਕਬਰਸਤਾਨ ਲੈ ਚੱਲੋ। ਨਾ ਨਾ ਮੇਰੇ ਬਾਏ, ਇਧਰੋਂ ਜਾਨ ਨਿਕਲੀ ਉਧਰੋਂ ਤੇਰੇ ਕਫਨ ਦਫਨ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਹੋਇਆ, ਤੇ ਨਾਲ ਹੀ ਆਉਂਦੇ ਨੇ ਜਾਓ ਮਸੀਤਿਓ ਮੁਰਦਿਆਂ ਵਾਲੀ ਮੰਜੀ ਦਾ ਪਤਾ ਕਰੋ, ਤੈਨੂੰ ਆਪਣੇ ਘਰ ਦੀ ਚਾਰ ਪਾਈ ਤੇ ਕਬਰਸਤਾਨ ਤੱਕ ਜਾਣਾ ਵੀ ਨਸੀਬ ਨਹੀਂ ਹੋਣਾ। ਇਸ ਦੁਨੀਆ ਨਾਲ ਪਿਆਰ ਪਾ ਕੇ ਬੈਠਾ ਤੇ ਰੱਬ ਨੂੰ ਭੁਲਾ ਕੇ ਬੈਠਾ, ਇਹ ਦੁਨੀਆ ਨਹੀਂ ਬਣਦੀ ਬੰਦੇ ਦੀ, ਬਣਦੀ ਬਣਦੀ ਏ ਕਦੀ ਤਜਰਬਾ ਕਰਕੇ ਵੇਖ ਲਿਆ ਜੇ ਇਹ ਨਹੀਂ ਬਣਦੀ, ਇਹ ਦੁਨੀਆ ਨਹੀਂ ਬਣਦੀ ਬੰਦੇ ਦੀ, ਇਹ ਬੰਦਾ ਇਹ ਜਾਨੀ ਦੁਨੀਆ ਦਾ ਘਰ ਲੋਕ ਬਣਾਈ ਫਿਰਦੇ ਨੇ, ਘਰ ਲੋਕ ਬਣਾਈ ਫਿਰਦੇ ਨੇ, ਇਹ ਤੇ ਅੱਡਾ ਇਹ ਫਾਨੀ ਦੁਨੀਆ ਦਾ, ਕੱਲ ਵਾਰਸ ਇੱਕ ਵਿਰਾਸਤ ਦੇ, ਕੱਲ ਵਾਰਸ ਇੱਕ ਵਿਰਾਸਤ ਦੇ, ਆਪਸ ਵਿੱਚ ਲੜਦੇ ਵੇਖੇ ਮੈਂ, ਕੱਲ ਵਾਰਸ ਇੱਕ ਵਿਰਾਸਤ ਦੇ, ਆਪਸ ਵਿੱਚ ਲੜਦੇ ਵੇਖੇ ਮੈਂ, ਗੱਲ ਪੱਗੋ ਹੱਥੀ ਇੱਕ ਦੂਜੇ ਨੂੰ ਧੋਣੋਂ ਫੜਦੇ ਵੇਖੇ ਮੈਂ, ਲੜਾਈ ਕੀ ਹੋ ਰਹੀ ਹੈ, ਝਗੜਾ ਕੀ ਹੋ ਰਿਹਾ, ਇਖਤਲਾਫ ਕੀ ਹੈ। ਇੱਕ ਆਂਦਾ ਟੋਏ ਟਿੱਬੇ ਸਭ ਤੇਰੇ ਨੇ, ਆ ਟੋਏ ਟਿੱਬੇ ਸਭ ਤੇਰੇ ਨੇ, ਓ ਪੱਧਰ ਧਰਤੀ ਮੇਰੀ ਆ, ਇੱਕ ਕਹਿੰਦਾ ਏ ਧਰਤੀ ਮੇਰੀ ਆ, ਦੂਜਾ ਕਹਿੰਦਾ ਏ ਧਰਤੀ ਮੇਰੀ ਆ, ਇਹ ਲੜਾਈ ਹੋਣ ਡਈ ਹੈ, ਝਗੜਾ ਹੋਣ ਡਿਆ, ਕੋਲੋਂ ਕੋਈ ਨੇਕ ਆਦਮੀ ਗੁਜ਼ਰਿਆ, ਕੋਲੋਂ ਕੋਈ ਅੱਲਾਹ ਵਾਲਾ ਗੁਜ਼ਰਿਆ, ਕੋਲੋਂ ਕੋਈ ਰੱਬ ਵਾਲਾ ਗੁਜ਼ਰਿਆ, ਧਰਤੀ ਨੇ ਪੁਕਾਰਾ ਵਲੀ ਹੋਵੇ, ਧਰਤੀ ਨੇ ਪੁਕਾਰਾ ਵਲੀ ਹੋਵੇ, ਇਹ ਤੇ ਦੋਵੇਂ ਵਿੱਚ ਹਨੇਰੇ ਨੇ, ਧਰਤੀ ਨੇ ਪੁਕਾਰਾ ਵਲੀ ਹੋਵੇ, ਇਹ ਤੇ ਦੋਵੇਂ ਵਿੱਚ ਹਨੇਰੇ ਨੇ, ਮੈਂ ਇਹਦੀ ਹਾਂ ਨਾ ਉਹਦੀ ਹਾਂ, ਮੈਂ ਇਹਦੀ ਹਾਂ ਨਾ ਉਹਦੀ ਹਾਂ, ਇਹ ਤੇ ਦੋਵੇਂ ਬੰਦੇ ਮੇਰੇ ਨੇ। ਲੜਾਈ ਕਾਦੀ ਸੋਹਣਿਆ, ਅਸਾਂ ਇੰਜ ਦੇ ਮੰਜ਼ਰ ਵੀ ਵੇਖੇ ਨੇ, ਇੱਕ ਮਰਲੇ ਤੋਂ ਲੜਾਈ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਈ, ਭਰਾ ਕਤਲ ਹੋ ਗਿਆ ਭਰਾ ਦੇ ਹੱਥੋਂ, ਬਾਪ ਕਤਲ ਹੋ ਗਿਆ ਬੇਟੇ ਦੇ ਹੱਥੋਂ, ਲੜਾਈ ਹੋ ਰਹੀ ਹੈ ਇੱਕ ਮਰਲੇ ਤੋਂ, ਕਈ ਬੰਦੇ ਮਰ ਗਏ, ਉਹ ਕਬਰਾਂ 'ਚ ਟੁਰ ਗਏ ਅਤੇ ਮਰਲੇ ਉੱਥੇ ਦੇ ਉੱਥੇ ਹੀ ਪੈਰ ਹੈਗਾ। ਕੀ ਫਾਇਦਾ ਹੀ ਇਹਨਾਂ ਦੁਨੀਆ ਦੀਆਂ ਦੌਲਤਾਂ ਦਾ, ਇੱਕ ਗੱਲ ਆਪਣੇ ਜ਼ਿਹਨ ਦੇ ਅੰਦਰ ਬਿਠਾ ਲਾ, ਜਿਹੜਾ ਇਸ ਦੁਨੀਆ 'ਤੇ ਆਇਆ ਬਿਲਾਖਰ ਇਸ ਦੁਨੀਆ ਦਾ ਸਫ਼ਰ ਮੁਕਾ ਕੇ ਆਪਣੇ ਰੱਬ ਦੇ ਦਰਬਾਰ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾਹ ਦੀ ਅਦਾਲਤ ਦੇ ਅੰਦਰ ਜਾਣਾ, ਅਤੇ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਸਾਦਾ ਸੋਹਣਿਓ ਹਿਸਾਬੋ ਕਿਤਾਬ ਦੇਣਾ ਪੈਣਾ ਏ। ਅੱਲਾ ਅੱਲਾ, ਮੌਤ ਏਡੀ ਅਟਲ ਹਕੀਕਤ ਏ, ਮੌਤ ਏਡੀ ਅਟਲ ਹਕੀਕਤ ਏ ਕਿ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਕਾਇਨਾਤ ਦੇ ਅੰਦਰ ਕਿਸੇ ਨੂੰ ਇਖਤਲਾਫ ਕਰਨ ਦੀ ਅੱਜ ਤੱਕ ਜ਼ੁਰਤ ਹੀ ਪੈਦਾ ਨਹੀਂ ਹੋ ਸਕੀ। ਔਰ ਮੌਤ ਏ ਆਪਣਾ ਤਾਰਫ ਆਪ ਕਰਵਾਉਂਦੀ ਏ, ਅਨਲ ਮੌਤ ਲਜ਼ੀ ਉਹ ਫਰੇ ਕੋ ਬਈ ਨਾਲ ਆਖੇ ਵਾਲ ਅਖਵਾਤ, ਮੈਂ ਉਹ ਮੌਤਾਂ ਜਿਹੜੀ ਭੈਣਾਂ ਤੇ ਭਰਾਵਾਂ ਦੇ ਦਰਮਿਆਨ ਵਿੱਚ ਜੁਦਾਈਆਂ ਪਾ ਦੇਣੀਆਂ, ਵਿੰਦੇ ਨਹੀਂ ਜੇ ਮੌਤ ਆਉਂਦੀ ਏ, ਮਾਂ ਰੋਂਦੀ ਏ ਤੇ ਰੋਂਦੀ ਰਹਿ ਜਾਏ, ਭੈਣਾਂ ਰੋਂਦੀਆਂ ਨੇ ਤੇ
روندیاں رہ جان، باپ روندہ تے روندہ رہ جائے، ویر روندے نے تے روندے رہ جان، موت آن دیئے آکے جناب صفائے کر کے ٹر جان دیئے، 10 منٹ پہلا جس گھر دے اندر کہہ کے گونج رہے سن، 10 منٹ پہلا جس گھر دے اندر خوشیاں منائیاں جا رہی سن، 10 منٹ بعد کسے نو پتہ ہی نہیں سی کی ہون والا، 10 منٹ دے بعد خبر آ گئی ہے جوان بیٹے دا ایکسیڈنٹ ہویا تے موقع تے ختم ہو گیا، جس گھر وچ ہنے واجے وجن ڈے سن، جس گھر وچ ہنے خوشیاں منائیاں جا رہی سن، ہن اس گھر وچ قیامت صغرا بپا ہو چکی ہے۔ اللہ اللہ، میرے بھائی میرے برادر، موت نہیں ویندی کہ اینا بچیاں نو اجے امی دیاں بڑیاں ضرورتاں نے، موت نہیں ویندی ایس بڈے باپ نو اجے جوان بیٹیاں دیاں بڑیاں لوڑاں نے، موت نہیں ویندی اے خطیب دیاں اجے جماعت نو بڑیاں ضرورتاں نے، موت نہیں ویندی اینا پراواں دیاں اجے پراواں نو بڑیاں لوڑاں نے، موت نہیں ویندی، موت اٹل حقیقت۔ اللہ ذوالجلال دے قرآن دا فیصلہ ہے، اللہ فرماندے نے قل ان الموت الذی تفرون منہ فإنه ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشهادة فینبئکم بما کنتم تعملون۔ جیڑی موت کولوں ڈردا پھرنا، جیڑی موت کولوں لکدا تے چھپدا پھرنا ہے، ایک ویلا آونا اس موت دے آہنی پنجے تیرے قریب آ کے ہی رہنے نے، اس موت نے اپنا کم دکھا کے ہی رہنا ہے، اس موت دے آہنی پنجیاں نے تینوں اپنے اندر جکڑ گئی رہنا ہے، تے پھر جدو موت آ گئی لوگ آندے نے لو جی ویکھو اکو ایک پتر رب نے بڑھاپے وچ دتا، پیو دی لاٹھی بن جاندا، پر اللہ نے اپنے بندے کولوں بڑھاپے وچ دتا بیٹا کھولے آئے۔ میرے بھائی میرے برادر، اے تے رب ہی جاندا اے دے وچ حکمتاں کی نے، کئی روندے پھر دے نے، ترلے لیندے پھر دے نے، ہسپتالاں وچ تڑپ دے نے پیا، راتاں گھر وچ گزر دیاں نے تے اوکھیاں گزر دیاں نے، بیماریاں نے گھیرے پائے ہوئے نے، آندے نے اللہ موت ہی دے دے، او تے منجی تے رلدا پھردا ترسدا پھردا، موت نہیں آوندی تے جوان پتر دا ایکسیڈنٹ ہوندا تے موقع تے ہی ختم ہو جاندا۔ موت دیاں واریاں اسی تے آنے آ نا، لو جناب آ فلانا وڈا اے او چھوٹا اے، میں تے کہا کرنا وا آن دیاں واریاں مقرر نے، واپسی دیاں واریاں مقرر نہیں، آن دی تے ہے نا، اے وڈا اے او دے نالوں چھوٹا، اے او دے نالوں چھوٹا اے، تے جان واسطے ضروری نہیں پہلا وڈے نے جانا پھر چھوٹے نے جانا پھر او دے تو چھوٹے نے جانا، واریاں جان دیا انج نے، اللہ چاہے تے بڑھاپے وچ بلا لے، رب چاہے تے جوانی چ تونا توڑ کے رکھ دے وے، رب چاہے تے اجے ٹرن بھی نہیں لگا تے اودوں بلا لے، کئی ایسے بھی نے اجے رڑن بھی نہیں لگ دے تے رب واپس بلا لیندے نے، کئی ایسے نے جڑے دنیا تے آوندے نے 2-4 سال لیندے نے تے موت آ جاندی، کئی ایسے نے جڑے دنیا تے آن دے ہی نہیں، ماں دے پیٹ وچ ہی موت دا پیغام آ جاندا، اے فیصلہ رب رحمان دا۔ اللہ اللہ، کئی باپ
پتر لے لیں دے نے بیان اللہ پتر ملے آئے اینو سید دے دے اللہ میرا بھی نام روشن روے گا اللہ میں بھی دنیا نہ رل جاواں میرا نام بھی دنیا تے زندہ رہ پر موت ہے نا موت میم موت دی جدوں ہوا چلی میں موت دی جدوں ہوا چلی میں موت دی جدوں ہوا چلی کئی وسدے شہر ویران ہو گیا الو بول دے نے سنیاں بیٹھ کانتے الو بول دے نے سنیاں بیٹھ کانتے خالی بندے باج مکان ہو گیا ٹنگ شاہ والے جنا باغاں دے گینی ٹر مالی جنا باغاں دے گینی ٹر مالی وہ تے سک کے ٹنگراں وانگ ہو گیا پتر جنا دے نہیں جہان اتے پتر جنا دے نہیں جہان اتے گم اونا دے نام و نشان ہو گیا پتر جنا دے نہیں جہان اتے گم اونا دے نام و نشان ہو گیا میرے بھائی میرے برادر موت ایک ایسی اٹل حقیقت ہے دور نہ جاؤ خود میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اج میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات نے اپنے ہتھاں تے اپنے لخت جگر نو اٹھایا اپنے نور نظر نو اٹھایا آخری ہچکیاں نے تے میرے پاک پیغمبر دیاں اکھاں چو آنسو جے ڈل بیندے نے ایک صحابی جلدی نا آگے بڑھ کے نا اینج میرے پاک نبی دے کندھے انور تے ہاتھ رکھ دائے عرض کر دے سونے آ اے ہس دے مسکران دے چہرے تے آج کیویں آنسواں دیاں چڑیاں نظر آ رہیاں نے کی مانا سونے آ تسی روندیاں نو دلاسے دین والے تسی روندیاں نو تسلیاں دین والے تسی روندیاں نو چپ کران والے سونے آ آج آپ پہ بھی روئی جا رہے ہو میرے پاک پیغمبر علیہ السلام نے مسئلہ سمجھایا آپ فرما دینو صحابیو اکھاں دا رونا تے اللہ دی رحمت ہویا کردا اے کی مانا اکھاں دا رونا جائز ہے واویلا کرنا جائز نہیں اکھاں دا رونا جائز ہے غریبان چا کرنا جائز نہیں اکھاں دا رونا جائز ہے اپنا چہرہ پٹنا جائز نہیں اکھاں دا رونا جائز ہے نوحہ کرنا جائز نہیں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دا لخت جگر دنیا تو چلا گیا بڑھاپے دا بیٹا زندگی دی آخری بڑھاپے دی نشانی ابراہیم ہے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے بیٹے دے جنازے دیاں تیاریاں ہو چکیاں نے کفن دیتا جا چکا ہے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام اینج جناب ابراہیم دیاں کفن دیاں چادراں آخری ویلے چہرے تو پیچھے ہٹائیاں ٹنگ شاہ والیو اے تے اس باپ نو پوچھو جدے کول اکو ایک بیٹا ہووے تے او وی رب واپس بلا لوے ماپیاں دے کلیجیاں تے آریاں چل جاندیاں نے ماپیاں دی زندگی اجیرن بن جاندی ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے ابراہیم دے کفن دیاں چادراں اینج آخری مرتبہ چہرے تو پیچھے
پیچھے ہٹائیاں، اکھاں رو رہی نے، آپ فرماندے نے اے ابراہیم بیٹے پتر تیریاں جدائیاں دا مینو غم تے بڑائے، پتر تیریاں جدائیاں دا مینو صدمہ تے بڑائے، ابراہیم بیٹے دل میرا غم زدہ اکھاں میریاں رو رہی نے، سونے زبان تو گل اوئی کہاں گا جدے نال میرا رب راضی ہو جائے گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے بے صبری دا مظاہرہ نہیں فرمایا، اللہ اللہ جناب ابراہیم دی تدفین ہو چکی ہے تے جگان دے پیر علیہ السلام و سلام کار تشریف لے آئے، ساڈی اماں جان ام ابراہیم حضرت ماں جی ماریا قبطیہ سلام اللہ علیہا این جو اجڑی اجڑی گود مان دیئے، جان دے ہونا جس ماں دی گود چو بیٹا ٹر جائے ماں دی گود اجڑ جائے، اس ماں دے دل تے کی گزر دیا نے، اجڑی اجڑی گود لے گئے ماں جی ماریا قبطیہ تشریف فرمانے، میرے پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے، آپ فرما دے نے ابراہیم دی امی پریشان نہ ہو، اگے ابراہیم نو لوریاں توں دین دی سے، ہن اللہ نے ڈیوٹی جنت دیاں حوراں دی لگا دیتی ہے، اللہ نے جنت دیاں حوراں دی ڈیوٹی لگا دیتی ہے، تیرے بیٹے ابراہیم نو او لوریاں دے رہیاں نے، تے اے ماریا قبطیہ اے ام ابراہیم اگر آکھے تے میں اللہ کولو دعا کراں اللہ تینو جنت وچ ابراہیم دکھا دے وے، عرض کر دیا نے سونیا اکھاں نال ویکھ کے منیا تے کی منیا، سونیا اونا اپنی اکھاں تے یقین نہیں جنا تیری زبان تے یقین ہے، سبحان اللہ، اونا اپنی اکھاں تے یقین نہیں سونے جنا تواڈی زبان نبوت یقین، میرے بھائی میرے برادر اے میرے رب دے فیصلے نے، اور بڑی پیاری مولانا ترجمانی کردے نے فرماندے نے، جدوں چابی عمر دی مک جانی گھڑی چل دی چل دی رک جانی، جدوں چابی عمر دی مک جانی گھڑی چل دی چل دی رک جانی، تیرے کم سارے وچ رہ جانے تیرے کوٹ امیداں دے ٹہ جانے، نبزہ رہن حکیماں ہاتھ پھڑیاں نبزہ رہن حکیماں ہاتھ پھڑیاں، گولی موت دی سینے وچ ٹھک جانی، آسنجے محل تے ماڑیاں چھڑنے نی، سنجے محل تے ماڑیاں چھڑنے نی، چنڈے وچ اجاڑا جا گڈنے نی، اے سنجے محل تے ماڑیاں چھڑنے نی، چنڈے وچ اجاڑا جا گڈنے نی، اے دودھ مکھنی پلیوں پلوانا، دودھ مکھنی پلیوں پلوانا، تک ملکانوں جب سک جانی، تے جڑی بیوی تیرے سر تے کلول کرے، جڑی بیوی تیرے سر تے کلول کرے، جاوے صدقے تے میٹھے میٹھے بول کرے، آج لاش نو ویخ کے ڈرن لگی، آج لاش نو ویخ کے ڈرن لگی، اکھاں ٹڈیاں ویراں
আকাশ ভিঙ্গি শোক জানির এ ও হই বিবিয়ে দশ মিনট খামদ লেট হো জান্দা এদি জান তে বন যায়া কর দেসে আধা ঘন্টা খামদ লেট হো গিয়া দরওয়াজে দে বার বার চক্কর লগান্দি পই হুন ও হই শহর দুনিয়া তো চলা গিয়া আশা উম্মীদাঁ টুট গইয়া নে এস খামদ দি কমাই তে মৌজাঁ করন ওয়ালে আল্লাহ আল্লাহ আয়ে দিন এদে কপড়িয়াঁ দে ফ্যাশন তবদিল হুন্দে নে আয়ে দিন এদে কপড়িয়াঁ দে ডিজাইন বদলে জান্দে নে আয়ে দিন এদে জেবরাত দে ডিজাইন বদলে জান্দে নে কমান ওয়ালা শোহর দুনিয়া তো চলা গিয়া কাল তক জিনো ডিজাইন পছন্দ নহীঁ সি আউন্দা আল্লাহ দি কসমে আজ লোকাঁ দে ঘর ভাণ্ডে মাঁজ কে গুজারা করণ তে মজবুর হো জান্দি এ ਜਿਹੜੀ ਮਲ ਮਲ ਮਖਮਲ ਵੱਲ ਥੁੱਕਦੀ ਜਿਹੜੀ ਮਲ ਮਲ ਮਖਮਲ ਵੱਲ ਥੁੱਕਦੀ ਚਾਂਦੀ ਸੋਨੇ ਨੂੰ ਲਾ ਕੇ ਪਰਾਂ ਸੁੱਟਦੀ ਅੱਜ ਲੀਰਾ ਹਾਲ ਫਕੀਰਾਂ ਦੇ ਅੱਜ ਲੀਰਾ ਹਾਲ ਫਕੀਰਾਂ ਦੇ ਰੋਂਦੀ ਦੀ ਅੱਖਾਂ ਚੋਂ ਹਿੰਜ ਸੁੱਕ ਜਾਣੀ ਤੇ ਜਿਹੜੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਲਾਡ ਕਰਾਉਂਦਾ ਰਿਓ ਜਿਹੜੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਲਾਡ ਕਰਾਉਂਦਾ ਰਿਓ ਸੋਹਣੇ ਕੱਪੜੇ ਲੈ ਲੈ ਪਵਾਉਂਦਾ ਰਿਓ ਅੱਜ ਬਾਜ਼ਾਰਾਂ ਵਿੱਚ ਉਹ ਰੋਂਦੇ ਨੀ ਅੱਜ ਬਾਜ਼ਾਰਾਂ ਵਿੱਚ ਰੋਂਦੇ ਨੀ ਦਹੀਂ ਸੁੱਕ ਜਾਣੀ ਆਸ ਮੁੱਕ ਜਾਣੀ ਸ਼ਮਸ਼ਾਮ ਨਾ ਮੌਤ ਵਿਸਾਰ ਬਹੀ ਓ ਸ਼ਮਸ਼ਾਮ ਨਾ ਮੌਤ ਵਿਸਾਰ ਬਹੀ ਵੇਖੀ ਲੋੜਾ ਨਾ ਤੱਤਿਆ ਮਾਰ ਬਹੀ ਬਸ ਆ ਗਈ ਆ ਗਈ ਬਸ ਆ ਗਈ ਆ ਗਈ ਆ ਵਿੱਚ ਜਿੰਦੜੀ ਮੁੱਕ ਜਾਣੀ ਜਦੋਂ ਚਾਬੀ ਉਮਰ ਦੀ ਮੁੱਕ ਜਾਣੀ ਘੜੀ ਚੱਲਦੀ ਚੱਲਦੀ ਰੁਕ ਜਾਣੀ ਦੂਰ ਨਾ ਜਾ ਇੱਥੇ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੀ ਸਲਾਮ ਦਾ ਲਖਤ ਜਿਗਰ ਆਪ ਦਾ ਨੂਰ ਨਜ਼ਰ ਖੁਦ ਮੇਰੇ ਤੇ ਤੁਹਾਡੇ ਪੈਗੰਬਰ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਅੱਲਾ ਜਿੱਥੇ ਤੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਲੇਟੇ ਨੇ ਉਹਨਾਂ ਦੇ ਰੌਜ਼ੇ ਅਨਵਰ ਤੇ ਕਰੋੜਾਂ ਰਹਿਮਤਾਂ ਨਾਜ਼ਲ ਫਰਮਾਉਣਾ ਤੇ ਸਾਡੇ ਵੱਲੋਂ ਕਰੋੜੋਂ ਅੱਲਾ ਦਰੂਦੋ ਸਲਾਮ ਦੀਆਂ ਬਾਰਿਸ਼ਾਂ ਨਾਜ਼ਲ ਫਰਮਾਉਣਾ ਖੁਦ ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦੀ ਜ਼ਾਤ ਗਿਰਾਮੇ ਆਪ ਨਾਲੋਂ ਵੱਧ ਕੇ ਦੁਨੀਆ ਤੇ ਕੋਈ ਹਸਤੀ ਮੌਜੂਦ ਕਿਉਂ ਜੀ ਕੋਈ ਹੈ ਵੇ ਪਿਆਰੇ ਪੈਗੰਬਰ ਨਾਲੋਂ ਵੱਧ ਕੇ ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ ਰੱਬ ਨੇ ਹਸਤੀ ਬਣਾਈ ਕੋਈ ਨਹੀਂ ਏਡਾ ਮਕਾਮ ਏਡਾ ਸ਼ਾਨ ਏਡਾ ਮਰਤਬਾ ਔਰ ਇੰਨੀਆਂ ਇੱਜ਼ਤਾਂ ਤੇ ਅਜ਼ਮਤਾਂ ਨਾਲ ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੀ ਸਲਾਤੋ ਵ ਸਲਾਮ ਨੂੰ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਨੇ ਨਵਾਜ਼ਿਆ ਔਰ ਇਸੇ ਵਾਸਤੇ ਅੱਲਾਹ ਦੇ ਫਜ਼ਲੋ ਰਹਿਮਤ ਦੇ ਨਾਲ ਸਾਡਾ ਇਹ ਦਾਅਵਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਔਰ ਮਸਲਕ ਆਲੇ ਹਦੀਸ ਵੇ ਕਿ ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਦੀ ਸ਼ਖਸੀਅਤ ਤੇ ਹਸਤੀ ਔਰ ਆਪ ਦੀ ਜ਼ਾਤ ਗਿਰਾਮੀ ਨੂੰ ਅੱਲਾਹ ਨੇ ਉਹ ਇਜ਼ਾਜ਼ ਤੇ ਸ਼ਰਫ ਅਤਾ ਫਰਮਾਇਆ ਕਿ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਜੈਸਾ ਮਰਤਬਾ ਤੇ ਸ਼ਾਨ ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ ਕਿਸੇ ਨੂੰ ਦਿੱਤਾ ਹੀ ਨਹੀਂ ਮੁਸਤਫਾ ਨਬੀ ਲਾਲੋ ਬੜ ਕੇ ਕਾਇਨਾਤ ਦੇ ਇਮਾਮ ਲਾਲੋ ਬੜ ਕੇ
دنیا تے ہستی کیڑی ہو سکتی ہے، پر میرے مصطفیٰ بھی صدا اس دنیا تے رہ نہیں. آپ دی کیفیت حالت ہے بے ایک دن پیارے پیغمبر علیہ السلام دے کول جناب جبریل آئے، آ کے عرض کر دے نے سونیا اللہ والوں اجازت، اللہ والوں اللہ والوں اجازت، سونے دنیا تے رہنا چاہندے ہو تے اللہ والوں اجازت. حالاں جناب موسیٰ علیہ الصلوۃ والسلام آپ دا جدوں وقت آیا نا تے آیا ملک الموت، فرمایا توں بھائی کدھر؟ کہن لگا جی تہاڈی روح قبض کرنا آیا، جان کڈن آیا. بڑے جذباتی تے غصے والے نبی سن، تھپڑ ماریا تے واپس جا کے آندے نے یا اللہ چنگے بندے ال کلے ہو تے مرنا ہی نہیں چاہندا. فرمایا اچھا انج کر، واپس جا تے جا کے نا پیارے موسیٰ نو کہہ سونیا جے اجے آن نو دل نہیں جنا کردا تے پھر انج کرو ایک ٹگا ویکھو او دی کانڈ تے ہاتھ رکھو. تہانوں پتہ ٹگے دے وال ذرا بریک ہوندے نے، بہتے ہاتھ تھلے آ سکدے نے. کوئی ٹگا ویکھو، ویڑکا ویکھو، او دی کانڈ تے ہاتھ رکھو جی، پھر کی ہوئے گا؟ فرمایا او تواڈے ہاتھ تھلے جننے وال آون گے اونے سال زندگی ود جائے گی. ہن تہانوں پتہ ہے کہ ہاتھ تھلے کنے وال سینکڑیاں دے حساب نال آ سکدے نے، ممکن ہے ہزاراں دے حساب نال آ جان. اللہ فرماندے نے حضرت پیارے موسیٰ جننے وال ٹگے دے تواڈے ہاتھ تھلے آون گے اونے سال عمر ود جائے گی. تے یا اللہ اس تو بعد فرمایا پھر بھی، پھر بھی اوئے ہن تے بولو، پھر بھی ہن تے جھٹ کڈو، جدوں آونی اودوں تے آ کے ہی رہنی ہے. پھر بھی اے پیارے موسیٰ پھر بھی موت، عرض کر دے نے سونیا جے ایڈی ڈاڈی موت اودوں بھی آونی ہے تے پھر ہنے ہی میں تیار ہاں. چھٹکارا جو نہیں ہونا، گزارا جو نہیں ہونا. اس واسطے میرے بھائی بالآخر انجام کار موت. میں قربان جاواں جناب مصطفیٰ علیہ الصلوۃ والسلام، آپ ایک دن ٹیک لگا کے تشریف فرمانے، خطبہ ارشاد فرما رہے نے. آپ فرماندے نے صحابیو ایک بندے نو اللہ نے اختیار دے دیتا ہے، وہ چاہے تے دنیا تے رہ لے، چاہے تے اپنے رب نال ملاقات کر لوے. اے جناب ابو بکر صدیق بھی کول ہی بیٹھے نے، آپ فرما دے نے اس بندے نو اللہ نے اختیار دے دیتا ہے، چاہے تے دنیا تے رہ لے، چاہے تے رب کول چلا جائے ملاقات کر لے. تے اس بندے نے اپنے رب کول جان دا انتخاب کر لے آئے، رب کول ملاقات نو پسند کر لے آئے. جناب ابو بکر دیا اکھاں چو آنسو ڈل پیندے نے. نال دے ساتھی کہن لگے یار نبی علیہ السلام تے کسے عام بندے دی گل کیتی ہے، بھی ایک بندے نو اللہ نے اختیار دے دیتا دنیا تے رہ پاویں اللہ کول چلا جا، تے اس بندے نے اللہ نہ ملاقات نو پسند کر لیا. ابو بکر دے چیڑی رون والی تے گل کوئی نہیں نظر آ رہی، حالاں انہاں نو کی پتا ہے ابو بکر نو ایویں تے ہم راز نبوت نہیں آکھیا جاندا. پیارے ابو بکر فرما دے نے ساتھیو او کیڑی ہستی دنیا تے ایسی ہو سکدی ہے جنوں اللہ موت وچ اختیار دے وے؟ او اکو ہی ذات ہے جدا نام محمد علیہ الصلوۃ والسلام. اے پیارے پیغمبر علیہ السلام دی ہستی ہے، آپ دی شخصیت ہے، یعنی پیارے پیغمبر ہن دنیا تو جان دیاں تیاریاں فرما رہے ہیں. اور ایک ہوئی وجہ ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام، آپ نے ایک دن وضو فرمایا، نماز دی تیاری ہو رہی ہے، اذان ہو چکی ہے، آپ نے وضو فرمایا، وضو کیتا تے غشیہ جان دیئے ہوش آیا. آپ فرما دے نے کیا صحابہ نے نماز پڑھ لئیے کہ نہیں؟ حضور تو اڈا انتظار کرن دے نے،
میرے آقا نے پھر وضو فرمایا, پھر غشی آ گئی, پھر وضو فرمایا, پھر غشی آ گئی, تے آپ فرما دے نے مرو ابا بکر فالیو صلی بن ناس, ابو بکر نو آکو پھر مسلمان نو جماعتی کروا چڑے. عرض کیتی گئی سونے ابو بکر بڑے ہی نرم طبیعت دے مالک نے, بڑے ہی نرم مزاج تے رقیق القلب نے, ابو بکر دی بجائے عمر نو آکھو جماعت کروائے. آپ فرماندے نے مرو ابا بکر فالیو صلی بن ناس, ابو بکر نو آکھو جماعت کروائے. ماں جی حفصہ بھی آ کے عرض کیتی سونیا ابو بکر دی بجائے عمر نو فرما دیو. آپ فرما دے نے نی کیویں دیاں گلاں کر دیاں جے, میں جو کہہ رہا ابو بکر نو آکھو جماعت کروائے. ایک ہور گل بھی سمجھن والی ہے, میرے آقا علیہ السلام دنیا تو جاندیاں جاندیاں ایک فیصلہ بھی لوگاں نو کر کے دکھانا چاہندے نے. پیارے پیغمبر علیہ السلام دنیا تو جاندیاں جاندیاں لوگاں تک ایک بات پہنچانا چاہندے نے کہ جس طرح نبی دے ہندیاں دنیا دے اندر کسے شخصیت نو یہ حق حاصل نہیں کہ نبی دے ہندیاں مسلے تے کھڑا ہوئے, میرے پیغمبر جاندیاں ثابت کرنا چاہندے نے کہ نبی دے بعد ابو بکر دے ہندیاں اگر مسلے تے کھلو سکتا تے ابو بکر ہی کھلو سکتا, ابو بکر دے ہندیاں کوئی مسلے تے کھلو سکتا نہیں. اے فیصلہ آمنہ دلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ الصلوۃ والسلام کرنا چاہندے نے اور کائنات دے لوگاں نو سنانا تے دکھانا چاہندے نے. اور بالآخر میرے پاک پیغمبر علیہ السلام دی زندگی پاک دے اندر تقریباً 17 نمازاں پڑھائیاں نے جناب ابو بکر نے, 17 نمازاں پڑھائیاں نے, جماعتاں کروائیاں نے. پیارے پیغمبر علیہ السلام دی زندگی پاک دے اندر یعنی بالآخر او وی ویلا آیا جدو میرے پاک پیغمبر دنیا دا سفر مکا گیا اور رب دے قرآن دا فیصلہ سچ ثابت ہویا. اللہ فرماندے نے انکا میتن و انہم میتون ثم انکم یوم القیامت عند ربکم تختصمون. اے میرے محبوب پیغمبر علیہ السلام تو وسلام دی ایک وقت آن تواڈیا دشمنا تواڈیا مخالفا تواڈیا ویریاں مر کے رب دے عدالت دے اندر اللہ دے حضور پیش ہونا تے سونیا ایک وقت آنا کہ تساں بھی دنیا دا پینڈا مکا کے احکم الحاکمین دے کول تشریف لے جانا, اوتھے جا کے پھر فیصلے ہون گے. میرے بھائیو میرے برادر جدو کائنات دے اندر سب تو عظیم ہستی آمنہ دے لال علیہ السلام دیے تے نبی نالو بڑھ کے دنیا تے ہستی کوئی نہیں, آپ اس دنیا تے نہیں رہا تو میری تواڈی کیا حیثیت ہے؟ بالآخر انجام کار وہ موت ہے, اس موت واسطے سانو توانو تیاری کرنی چاہی دیئے. آ دنیا دا سفر ہے, 100-200 کلومیٹر دا فاصلہ طے کرنا ہوئے, پیسے زیادہ کرایہ زیادہ لے کے ٹرنے ہاں کتے لوڑ پہ جاندی ہے, اور نہ بھی بندہ لے کے ٹرے کتے ادھارا مل جاندا ہے, بھائی ترس کھا کے تینوں کرایہ دے چھڑے گا. اور جڑا ایڈا لمبا پینڈا ہے اوتھے ماں نے کام نہیں آنا, باپ نے کام نہیں آنا, سکیاں پہنہ تے پراواں نے کام نہیں آنا, کام آنا تے اپنے نیک اعمال نے کام آنا. اللہ سانو ساریاں نو اس لمبے سفر دی اور ہمیشہ دی زندگی واسطے تیاری کرن دی توفیق عطا فرمائے, اور قرآن و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے. سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک. بیماراں واسطے بھائی صحت دی دعا فرما لو.
محترم مولانا قاری عتیق الرحمان صاحب، انہاں دے رفقا، احباب جماعت، جس ذوق اور محبت دے نال اس پروگرام دا اہتمام کیتا، اللہ انہاں دی اس محنت نو قبول فرمائے۔ حافظ منیر صاحب پیال کلاں والے بیمار نے، اللہ انہاں نو شفائے کاملہ نصیب فرمائے۔ مولانا ادریس صاحب واسطے بھی دعا فرمانا، دیگر جتنے مسلمان بیمار نے انہاں واسطے دعا فرمانا، اللہ انہاں نو صحت عطا فرمائے، فوت شدگان دی مغفرت فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسولہ الکریم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علی اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءك شفاء لا يغادر سقما۔ میرے مولا تمام بیماراں نو اپنی رحمت نال شفاء کاملہ نصیب فرما، اللہ تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، شاہا بے اولاداں نو نیک صالح اولاداں عطا فرما، اللہ سانو تے ساڈیاں اولاداں نو اپنے دین دے خادم بنا، مولا اپنی توحید دی سمجھ عطا فرما، یا رب العالمین اپنے اس گھر نو رہندی دنیا تک آباد فرما، اللہ جو اینو آباد رکھ دے نے تو اونا دے گھراں نو آباد فرما۔ میرے مولا ساڈا ساریاں دا آونا بیٹھنا اپنے دربار اندر قبول فرما کے ذریعہ نجات بنا، یا رب العالمین فلسطین دے مسلمانہ دی مدد فرما، مقبوضہ کشمیر دے حریت پسندہ دی نصرت فرما، اللہ پاکستان دی حفاظت فرما، پاکستان دے ویریاں دشمنہ دے منصوبیاں نو خاک اندر ملا، میرے مولا ساڈے ملک اندر امن دی ٹھنڈی بہار پیدا فرما، رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ صلی اللہ تعالیٰ علی خیر خلقہ محمد و آلہ و صحبہ اجمعین۔